میں اوہناں دے جا کے پیراں نوں ہتھ لائے نیں کہ مینوں میرے بچے دے دیو، مینوں میرے بچے نہیں دے رہے۔ اوہناں نے کہیا۔ اچھا، کہ میرے میاں نے پیلی سیل کیتی سی، 2 کروڑ روپیہ ساڈا ٹاؤن چ اے۔ ہیں؟ 2 کروڑ روپیہ ٹاؤن چوں ملنا اے۔ بچیاں نوں ماردے پئے نیں، ظلم کردے پئے نیں اوہناں تے۔ میری جیہڑی 8 سال دی بچی اے، اوہ ٹی بی the مریض اے، بہت زیادہ بیمار ہوئی اے اوہ۔ میں بٹن بنا رہی آں، زمین دا ٹھیکہ آ جاندا اے، میں اوہ بچیاں دیاں فیساں دے دیندی۔ زمین تہاڈی کتھوں اے؟ والدہ ولوں اے؟ میرے میاں ولوں اے۔ اچھا، اوہنے تہاڈے ناں کیتی اے؟ بچیاں دے نام تے میرے نام اے۔ میرے بچے اغوا کر لئے۔ اچھا، کیہنے کیتے اغوا؟ سسرال والوں۔ کیوں؟ اوہناں نے ایہہ الزام لا کے گھروں باہر کڈھ دتا۔ اوہناں نے کہیا کہ توں، ایہہ بچے ساڈے نیں۔ اچھا۔ میرے 3 سال ہو گئے، میرے میاں فوت ہو کنے بچے نیں؟